اگے ماں دی ہوئی اے، ہن گل ہونی اے دھیاں دی۔ دھی دے ویاہ دے بارے۔ لکھ وی ہون تے سما لیندوں۔ واہ۔ پتر لکھ وی ہون تے سما لیندوں، دھی اک نہ گھر سما سکی۔ جیہڑی ٹرن لگیاں گھروں روندی گئی، اوہنوں ماں نہ چپ کرا سکی۔ کہارو ڈولی نہ چایو کہ میرا بابل آیا نہیں، کہ ویرا دور کھڑا رووے، کسے نے چپ کرایا نہیں۔ کہارو ڈولی نہ چایو، میرا بابل آیا نہیں۔ گل دھیاں دی کراں گے تے دھی اک ایسی چیز اے، اگر عزت دے نال اپنے گھروں نکلے، ڈولی دے وچ بہہ کے تے اپنے سوہریاں دے گھر جائے تے ماں باپ دی عزت اے۔ تے جے اپنی مرضی کر کے جائے، گھروں نکلے تے ماں باپ نہیں بلکہ آؤن والیاں نسلاں دی وی بے عزتی۔ تے دھن اوہ ماواں دیاں دھیاں نیں جنہاں نوں ایتھے ٹکا لگدا اے، اوہنوں ماں خود سواردی اے، اوہنوں تیار کر کے ڈولی چ وچ بٹھاندی اے تے فیر آہندی اے، جا پتر، اللہ دی سپرد۔ تے فیر آہندی اے، باپ آہندا، پتر توں جمی ایتھے سیں تے مرنا توں اوتھے وے۔ اوتھے، بالکل۔ تے دھیاں دی گل کرن واسطے بہت اچھے گلوکار علی ارشد رانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین، دوستو، بچیو، ساتھیو، بیٹیو، بیٹو، ماؤ، سب نوں السلام علیکم۔ میں اوہ گل کرن لگیا واں کہ اکثر گھر دے وچ بیٹا پیدا ہووے نا تے اسیں میرے سمیت ہی مٹھیائیاں لڈو ونڈدے آں، تے جدوں بیٹی پیدا ہوندی اے تے اودوں دھون نوا دیندے آں۔ لیکن اوہ بیٹی اے کہ جیہدی عظمت دے نال، اللہ دے فضل دے نال اج اللہ نے ساریاں بیٹیاں نوں عزت دتی۔ تے ہن دسنا کہ بیٹے ماں باپ نال کی سلوک کردے نیں تے بیٹی کی سلوک کردی۔ دھی جمی دی خوشی نہ کیتی، پت جمے لڈو ونڈے۔ ایہنوں تھلے لاؤ تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا تھلے لاؤ ذرا، یعنی ہاں، ٹھیک ہے۔ دھی جمی دی خوشی نہ کیتی، پت جمے لڈو ونڈے۔ دنیا اتے ویکھ یارو، ایسے غافل بندے۔ دھیاں کولوں نفرت کردے، دھیاں کولوں نفرت کردے، قدر نہ پائی آ۔ واہ ربا سوہنیا، کی کھیڈ بنائی آ۔ واہ ربا سوہنیا، کی دھی بنائی آ۔ پتر تے وکھ ہو جاندے، چھڈ کے ماں پیو کلے۔ بیوی دیاں گلاں نوں اوہ بنھ لیندے نیں پلے۔ دھیاں نے تے سدا ای ماپیاں نال نبھائی آ۔ واہ ربا سوہنیا، کی کھیڈ بنائی آ۔ واہ ربا سوہنیا، کی دھی بنائی آ۔ جدوں بیٹی جوان ہو جائے، گھر چ ماں باپ صلاحواں کرن لگ پیندے نیں، بیٹی واسطے کہ رشتہ ویکھیے، تے بیٹی دے کن چ آواز پیندی تے ماں نوں، باپ نوں کہندی کہ ماں جی، کی کردے پئے؟ اوہنے کہیا، بیٹی، تیرے واسطے کوئی ور لبھنے پئے۔ پتر ست وی ہوندے تے وچھوڑدا ناں۔ تے دھی اک نہ گھر سما سکی۔ تیری پگ دی بابلا سونہہ مینوں، تے ایسے واسطے زہر نہ کھا سکی۔ ماں میں وی تے ہو جانا اے، گل سوچ کے روئی۔ معاف کریں وے بادل میتھوں جے کوئی غلطی ہوئی۔ ماں میں وی تے ہو جانا اے، گل سوچ کے روئی۔ معاف کریں وے بابل میتھوں جے کوئی غلطی ہوئی۔ دھیاں دے لیکھاں وچ یارو، دھیاں دے لیکھاں وچ یارو لکھی جدائی آ۔ واہ ربا سوہنیا کی کھیڈ بنائی آ۔ واہ ربا سوہنیا کی دھی بنائی آ۔ آخری انترا بڑا۔ بہت شکریہ، بہت شکریہ رانا صاحب۔ رانا صاحب واسطے بھرپور تاڑیاں۔ آؤ جی، آپاں گل تھوڑی وی ہووے، سواد دی ہووے تے اوہدا مزہ ہوندا اے۔ تے جے ڈنڈ سارا دن پاندے رہیے تے مزہ نہیں، تہاڈی گل دے وچ ہی مزہ اے۔ لو جی، ہن گل فیر اسی